کوئی اللہ دے رستے چ قتل کر دیتے گئے نے انہاں نوں مردے نہ آکھو بل احیاء بلکہ او زندہ نے ولکن لا تشعرون لیکن تسی انہاں دی زندگی دا شعور نہیں رکھ دے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام عالی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان کتاب دا دوسرا سپارہ سپارے دا رکوع تیسرا سورت دا نام سورہ بقرہ سورت دا رکوع 19واں روز اول تو لے کے حق و باطل آپس دے اندر مار کا آرا رہے نے ایک اندر کوئی شک نہیں توجہ میرے بار رہے ایک اندر کوئی شک نہیں کہ کفر اور اسلام دیا جنگاں آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم دے زمانہ پاک دے اندر ہندیاں رہیاں نے مارکائے بدر کتے احد اور کتے حنین کتے خیبر اسلام دے علمبرداراں نے ہر موقع تے باوجود اس دے کہ جماعت مسلمانوں دی قلیل رہی او مطلوبہ وسائل میسر نہیں اسلحہ دے انبار بھی نہیں اور
بہت بڑی طاقت فوج بھی نہیں، اس کے باوجود کہ کفار ہر مارکیٹ یہ سمجھتے سر کہ اسی مسلمانوں تہے تیر کر دیا گے، اسلام تے اسلام دے نام لیوا اونا دا نام و نشان مٹا دیا گے، لیکن اے فطرت نو تے قدرت نو ہی منظور اے سی کہ اسلام کی فطرت میں قدرت نے یہ لچک رکھی ہے، اتنا ہی یہ ابھرے گا جتنا کہ دبا دیں گے، اور نہ جنیاں کوششاں کیتیاں نے ہر کوشش دے اندر نامراد تے ناکام رہے، اور رب العالمین نے ہر گزرے دن دے بعد مسلمانوں عروج غلبہ تے قوت ہی عطا فرمائی ہے۔ میرے بھائیوں، میرے برادر، اے کفر اسلام دیاں جنگاں او اپنی جگہ اہم نے، مسلمانوں دا بھی نقصان ہوندا رہا اور کفار دا بھی نقصان ہوندا رہا، کدی اونا دا نقصان تے کدی اونا دا نقصان، لیکن وقت دے نال نال میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا دنیا تو رخصت فرما گیا، جناب صدیق اکبر نے منصب خلافت سنبھالے، جناب صدیق 2.25 سال منصب خلافت تے رہ تے دنیا تو رخصت فرما گیا۔ جناب صدیق دے بعد سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ منصب خلافت و امارت نو سنبھالیا، وہ 10 سال دے قریب دا عرصہ جناب فاروق اعظم امیر المومنین تے خلیفۃ المسلمین رہا میں، دور صدیق دے اندر امن امان برقرار رہا، جناب فاروق اعظم دے دور خلافت اندر امن و امان دی صورتحال بڑی بہترین رہی ہے۔ جناب عمر دے شہادت دے بعد جناب عثمان رضی اللہ تعالی عنہ منصب خلافت تشریف لے آئے، وہ 12 سال دا عرصہ حضرت عثمان دی خلافت ہے، اور ان 12 سالوں تو 6 سال بڑے پر امن تے پر سکون گزرے نے، حالات بڑے بہترین نے، حالات بڑے کنٹرول دے اندر رہا میں، لیکن کفر اور منافقین لوگ جڑے نے انہوں اے امن تے استحکام تے اسلام دی اے عظمت تے رفعت تے اسلام دا لہراندا ہویا پرچم کتھے وارا کھاندا، اور جیڑا نقصان کافر بحثیت کافر نہیں پہنچا سکے، او پریشانی تے او نقصان جیڑا، اور جدو کافران نے ویکھیا کہ کوئی چارہ نہیں چلتا، انہاں مسلمانوں دے اندر ایسے حالات پیدا کر دیتے ہیں، مسلمانوں دے اندر سازشاں دے جال بولنے شروع کر دیتے ہیں، اور یہ بھی ابتدا او وقت لعین زمانہ عبداللہ ابن سبا یہودی النسل ہے کہ جن نے اس فتنے دا آغاز کیتا، اور مدینہ طیبہ دی
اس بہترین تے مضبوط تے مستحکم حکومت نو یہ ڈسٹرب کرنا شروع کر دیتا اور سازشاں مدینے دے اندر بھی اور اردا گرد دے علاقے دے اندر بھی سازشاں کرنیاں شروع کر دیتیاں۔ حضرت عثمان دا 6 سال دا بعد دا عرصہ جڑا او دے اندر سازشاں ہوئی اور اسے نتیجے جناب عثمان شہادت پا گئے۔ حضرت علی المرتضیٰ منصب خلافت تشریف لے آئے اور بالآخر حضرت علی المرتضیٰ بھی دنیا تو رخصت فرما گئے، لیکن جماعت مسلمین دی 2 حصے تقسیم ہو چکی ہے۔ ایک حصہ جناب علی المرتضیٰ دے نال اور ایک حصہ جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے نال۔ حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ بڑے مضبوط کینڈیڈیٹ بھی نے، مستحکم طور تے حکومت بھی چلا رہے ہیں۔ 2 جماعتاں مسلمانہ دیا الگ الگ ہو چکیاں نے اور کسے نے اللہ جلال دے پاک پیغمبر علیہ السلام دے اس داماد حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ کہنے لگے علی جی گل کی ہے؟ ابو بکر دے دور خلافت حالات بڑے سازگار سر، عمر دے دور چ اچھے حالات رہے اور جناب عثمان دے دور چ بھی حالات بہتر رہے اور تواڈے دور خلافت حالات انج دے کیوں پیدا ہو گئے ہیں؟ حضرت علی المرتضیٰ فرماندے نے سوال کرنے والے گل سمجھ لے، ابو بکر تے عمر دے وزیر تے مشیر اسی لوگ ساں، ہن ساڈے مشیر تسی لوگ بن گئے ہو۔ گل تے مشیراں تے بھی آ مکدی ہے نا، انہاں دے مشیر ساڈے جیسے لوگ سن اور ساڈے مشیر تواڈے جیسے لوگ نے۔ جناب امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ادھر جناب علی المرتضیٰ نے مرضیاں میرے مولا دیا، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ بھی جام شہادت نوش کر جاندے نے اور وہ اسلام دے خلاف جہاں سازشاں ہو رہی ہیں اسی سازش کا حصہ جناب علی المرتضیٰ کو بنایا گیا، آپ رستے دے وچوں ہٹایا گیا تے بالآخر حضرت علی دی جگہ تے امام حسن رضی اللہ تعالی عنہ منصب خلافت تشریف لے آئے۔ محرم الحرام دا مہینہ شروع ہویا، آج 10 محرم الحرام ہے اور واقعہ کربلا عام پورے ملک دے اندر اور پورے زور و شور نال بیان کیتا جا رہا اور واقعہ کربلا نو حقائق تو بہت سارا پیچھے ہٹا دیتا گیا ہے۔ میرے بھائیو، میرے برادر، آئیے ذرا غور فرمانا، واقعہ کربلا دے اندر لوگاں نے آمنے سامنے کر دیتا حضرت صدیق دی مخالفت، حضرت فاروق اعظم دی مخالفت، جناب عثمان ذوالنورین دی مخالفت، طلحہ زبیر دی مخالفت، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے 1.5 لاکھ صحابہ دی مخالفت کر کے اور انہاں نو نعوذ باللہ دارا اسلام تو خارج کر کے اور اہل بیت دا نام لے کے اہل بیت دی حمایت دا لیبل لگا کے حضرت حسن تے جناب حسین انہاں دی عظمت تے شان دی آن لے کے سارے صحابہ تے دشنام ترازی کیتی جاندی ہے، انہاں تے تبرہ بازی کیتی جاندی ہے، لام تان کیتی جاندی ہے۔ میں واقعہ کربلا دی حقیقت بیان کرنا چاہنا انشاءاللہ الرحمن، لیکن اس انداز
نال نہیں، اور میں تے اکثر کہا کرنا وا یہ کیویں ہو سکتا، سوال ہی پیدا نہیں ہوندا کہ کوئی جناب صدیق تے دشنام درازی کرے، انہاں نو مندا بولے تے اسی مقابلے چ حضرت حسن نو گال کڈیے، نعوذ باللہ ثم نعوذ باللہ، کوئی جناب عمر نو مندا بولے اور اسی مقابلے جناب حسین نو مندا آکھیے، سوال ہی پیدا نہیں ہوندا۔ میری زبان ہی نہیں، میرا ایمان بھی زیب نہیں دیندا کہ اسی نبی دے نواسیاں تے دشنام ترازی کریے، اور کوئی ماں جی عائشہ صدیقہ تے الزام تراشی کرے تے اسی مقابلے سیدہ فاطمہ تے معاذ اللہ کی چڑو چھالیے۔ اہل حدیث تے اہل سنت دا ایمان دی اجازت نہیں دیندا۔ لیکن میں تواڈے کولوں ایک گل پیار تے محبت نہ پوچھنا چاہنا، اور میں انٹیلیجنس تے آئے ہوئے افراد تک اپنا یہ پیغام پہنچانا چاہنا کہ حکام بالا تک سادہ پیغام پہنچایا جائے کہ کی وجہ کہ سال دے 11 مہینے سفر، ربیع الاول، ربیع الثانی، جمادی الاول، جمادی الثانی، رجب، شعبان، رمضان، شوال، ذیقعدہ، اے سال دے 11 مہینے نے، انہاں 11 مہینے دے اندر امن و امان دا کوئی مسئلہ پیدا نہیں ہوندا، لیکن جو ہی محرم چڑھدا اور جناب انتظامات اے لکھاں نہیں انہاں تے کروڑا روپیہ خرچ ہوندا، فوج ادھر جناب انوالو ہو رہی ہے، اور بنیادی طور تے پولیس ساری نو اسے پاسے لگا دیتا جاندا، رینجر نو اسے ہی حفاظت اور ملک دا امن و امان قائم رکھن واسطے لگا دیتا جاندا۔ میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا او دا فرق ہے کہ اہل حدیث اپنی نماز نو عبادت سمجھدا، روزے نو عبادت سمجھدا، حج نو عبادت سمجھدا، صدقے نو عبادت سمجھدا، زکات نو عبادت سمجھدا، اہل سنت انہاں ساری چیزاں نو عبادت سمجھدا، لیکن مسجد دے اندر کر دے میں، مسجد دے اندر کر دے نے۔ میرا گورنمنٹ اگے مطالبہ کہ اس ملک دے اندر امن و امان اگر برقرار رکھنا چاہتے ہو، اور فوج نو، پولیس نو، رینجر نو اگر تسی آسانیاں دینا چاہتے ہو تو پھر کم از کم اہل تشیع جڑے میں انہوں نے بھی پابند کیتا جائے کہ اپنے امام باڑے دے اندر اپنی عبادت کر۔ ایران پورا ملک شیعہ دا، لیکن اوتھے بازار میں جلوس لیان دی اجازت اپنے گھر دے اندر، اپنے بارگاہ، امام بارگاہ دے اندر جو مرضی کوئی کرے، کسی نو کوئی عہدے مداخلت دا حق نہیں۔ اس واسطے محرم الحرام شروع ہویا، آج 10 محرم الحرام ہے۔ ذرا حقیقت واقعہ کربلا پہ نظر رکھیے، کون؟ جناب معاویہ رضی اللہ تعالی عنہ، جماعتاں تے دو پہلے ہی بن چکی ہیں۔ اللہ ذل جلال دے پاک پیغمبر علیہ السلام دے جانثار حضرت علی المرتضی تے جناب معاویہ دو الگ الگ جماعتاں ہیں۔ حضرت علی دنیا تو رخصت فرما جاندے نے تے منصب خلافت حضرت حسن رضی اللہ تعالی عنہ تشریف لے آؤندے نے۔ اور کون حسن ہے ذرا غور کر دے جانا، میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی زبان نبوت نکلے الفاظ بھی نوٹ کر کے لا جانا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے زبان نبوت تو نکلے الفاظ نو اپنے دل دی تختیاں تے منقش کر کے لا جانا۔ حدیث پاک دے الفاظ نے فرمایا وَأَنْ أَبِي بَكْرَةَ رضی اللہ عنہ قال رأيت رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی المنبر
آمینہ دے لال علیہ السلام دے صحابی بیان کر دینے آندے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام منبر تے تشریف فرمانے والا حسن بن علی الى جنبہ وہو یقبل علی الناس مرۃ وعلیہ اخرى ویقول ان ابنی ھذا سید وَلَعَلَّ اللَّهَ أَن يُصْلِحَ بَيْنَ فِئَتَيْنِ عَظِيمَتَيْنِ مِنَ الْمُسْلِمِينَ۔ بخاری دی روایت میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی آندے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام میں اپنی آنکھاں نال ویکھیا میرے آقا نے انج منبر تے اپنے نال حسن نو بٹھایا ہے سبحان اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے پہلو دے اندر منبر تے حضرت حسن نو بٹھایا کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام کدی مجمع وال مخاطب ہوندے نے تے کدی اپنے نواسے نو مخاطب ہوندے نے کدی ادھر منہ کر کے گل کرتے نے کدی ادھر منہ کر کے میرے آقا گفتگو فرماندے نے تے نال میرے آقا فرماندے نے اور میرے او صحابیوں ساتھیوں اے میرا جیڑا نواسا ہے میں امید کرنا وا اللہ دو مسلمانہ دیا بڑیاں جماعتاں دے درمیان میرے اس دوترے دی وجہ تو اللہ صلح کروا دیں گے دو مسلمانہ دیا بڑیاں جماعتاں اللہ میرے اس نواسے دی وجہ تو انہاں دوواں دے درمیان صلح کروا دیں گے اور کون حضرت حسن تے جناب حسین نے حدیث پاک دے اندر موجود ہیں اللہ دے پاک پیغمبر علیہ السلام خطبہ ارشاد فرما رہے ہیں اللہ دے پاک پیغمبر علیہ السلام انج منبر تے جلوہ افروز نے تے صحابہ دا جم گٹائے تے سامنے مجمع عام دے وچوں حضرت حسن تے جناب حسین رضی اللہ تعالی عنہما اے دوویں مجمع نو چیر دے آ رہے نے تے سرخ رنگ دے جبے پہنے نے سرخ رنگ دے حلے انہاں نے پہنے نے مجمع دے وچوں آ رہے نے عمراں تھوڑیاں عجیب منظر کدی حضرت حسن تے حسین ادھر نو ڈگ پیندے نے پیر اڑدا تے ادھر نو ڈگ پیندے نے تے میرے آقا علیہ السلام منبر تو نیچے تشریف لے آئے اللہ انج اگوں دی جا کے نا تے مجمع دے وچوں میرے پیغمبر نے ایک موڈے تے حسن نو چک لیا تے ایک موڈے تے حسین نو چک لیا میرے آقا منبر تے تشریف لے آئے تے میرے آقا فرماندے نے سچ قرآن میں آکھیا ہے انما اموالکم و اولادکم فتنہ صحیح قرآن نے آکھیا مال تے اولاد بندے واسطے فتنہ ہویا کر دے نے اب دیکھو نا حسن تے حسین دی محبت نے مینوں منبر تو تھلے اترن تے مجبور کر دیتا ہے کون جناب حسن تے حسین رضی اللہ تعالی عنہما میرے پاک پیغمبر علیہ السلام سفر دے اندر تشریف لے جا رہے ہیں حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اس سفر دے اندر نال نے میرے پاک پیغمبر دے دونوں نواسے بھی نال نے اللہ دے پاک
پاک نبی دے کان وچ حسن تے حسین دے رون دی آواز پئی، میرے آقا آواز دے کے فرماندے نے، آپ فرماندے نے فاطمہ پتر کیوں حسن تے حسین روانی ہے بھئی، فاطمہ کیوں بچے روندے نے پیا، ابا جی پین واسطے پانی کوئی نہیں تے پیاس دی شدت نال بچے بلک دینے پیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے حضرت حسن نو پہلا پکڑیا، آپ نے بتیرا چپ کراؤ دی کوشش کی تھی، بچہ پیاس دی وجہ تو بلک دائے پیا، چپ نہیں ہو رہا۔ میرے پیغمبر نے اپنی زبان کڈ کے تے حسن دے منہ وچ پا دیتی ہے، سبحان اللہ۔ بچے نے زبان چوسی تے چپ ہو جاندا ہے، میرے پیغمبر نے پھر جناب حسین نو پکڑ لیا، آقا علیہ السلام نے اپنی زبان حسین دے منہ وچ پائی تے اللہ دے پاک پیغمبر دے نواسے چپ ہو گئے۔ آقا موکی والے کون حسن تے حسین نے، میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آ رہے ہیں، ایک پاسے جناب حسن چکے ہیں، ایک پاسے حضرت حسین چکے آئے تے سامنے وہ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تشریف لے آ رہے ہیں، فرماتے نے واہ بھائی واہ کیسی اعلیٰ سواری تو انو لبی ہے، سبحان اللہ سبحان اللہ، واہ بھائی حسن تے حسین کیسی اعلیٰ سواری تو انو لبی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں ابو بکر جے سواری اعلیٰ ہے تے اتے بیل والے سوار بھی بڑے اعلیٰ نے، جے سواری آلہ ہے اتے بہن والے سوار بھی تے بڑے آلہ نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے اے پروانے دیوانے مستانے نانا، میرے پاک پیغمبر علیہ السلام دے نواسے بھی نے، واہ حسن تیری قسمت دے کے آ کہنے، واہ حسین تیرے مقدر دے کے آ کہنے، اج اسی اے دیتے اسی جناب رشک کرنے فلان بچہ فلان مولوی دائے، فلان بچہ فلان شیخ الحدیث دائے، فلان بچہ فلان علامہ صاحب دائے، فلان بچہ فلان مولانا صاحب دائے، فلان بچہ وزیر اعظم دا بیٹا ہے، فلان وزیر اعلیٰ دا بیٹا ہے، اور جدے نال لوکی گل کرن تو جھجک محسوس کرتے ہیں، او دے بچے او دے سینے تے چڑھ کے کھیل دے لے، او دے بچے او دے نال بے تکلفی دا اظہار کر دے لے، واہ حسن تے حسین تہاڈی قسمت دے کے آ کہنے، کاموں کی والے اور کیسا سہانا منظر ہوئے گا، میرے پیغمبر سجدے پہ ہوں گے تے نبی دی کانڈ تے حسن تے حسین چڑھے ہوں گے، میرے آقا سجدے دی حالت دے اندر میں حسن حسین نبی دے ہائے ہائے جسدے اطہر تے آپ دی کمر مبارک تے چڑھے ہوں گے، میرے آقا علیہ السلام دے سدھے لیتے ہوں گے، حسن میرے نبی دے سینے تے بہ کے نبی دی داڑھی نال کھیلدا ہوے گا، حسین میرے پاک پیغمبر دے سینے تے بہ کے اپنے نانا جان دی داڑھی مبارک نہ کھیلدا ہوئے گا، اور کون حسن تے حسین جس پیغمبر دا رات تک دی دنیا انتظار کر دیے، جس نبی نو ایک جھلک ویکھن واسطے دنیا ترس دیے، جس نبی دے جستے انور نال ہاتھ لانا لوکی اپنے واسطے عظمت اعزاز سمجھ دے نے، اس نبی دیا زلفاں نال حسین کھیڈدا ہوئے گا، اس نبی دیا زلفاں نال جناب حسن کھیل دے ہوں گے، میں دسے رہا ہوں حضرت حسن رضی اللہ تعالی عنہ منصب خلافت تشریف لے آئے میں 6 مہینے خلافت فرمائی ہے، میرے پاک پیغمبر علیہ السلام نے او جڑی پہلے دن پیشین گوئی فرمائی سی ممبر تے بیٹھے ممبر تے تشریف رکھ دیا، میرے آقا
نے فرمایا سی میں امید کرنا وا اللہ میرے اس بیٹے میرے اس نواسے دی وجہ تو دو مسلمانوں دیا بڑیاں جماعتوں دی آپس وچ صلح کرا دیں گے۔ واقعہ میرے آقا دی پیشین گوئی پوری ہوئی اور حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ نے جناب معاویہ دے ہاتھ تے بیعت کر لئیے انہاں نال صلح کر لئیے اور جیڑی مسلمانہ دی جماعت پہلا تقسیم ہو چکی سی ہن نیا سرے اللہ نے انہاں نو اتفاق تے اتحاد دی دولت نہ مالا مال کر دیتا۔ مرضیاں میرے مولا دیاں ایک وقت آیا کیونکہ سدا دنیا تے کسے رہنا سدا دنیا تے کون رہن واسطے آیا امیاں جے کسے نے دولت دے بل بوٹے تے سدا بسنا ہوندا تے قارون نہ دنیا تو مردا اور دنیا تے کسے سدا رہنا ہوندا تے فرعون نہ دنیا تو مردا دنیا تے سدا کسے رہنا ہوندا ہائے ہائے او فرعون تے نمرود دنیا تو نہ جاندے تے نیکاں تے اللہ والیاں تو کسے نے سدا رہنا ہوندا تے محمد مصطفیٰ دنیا تے سدا رہندے صلی اللہ علیہ وسلم۔ لیکن اے تے رب العالمین دا نظام ہے کہ جیڑا آیا بالآخر نے دنیا تو جا کے رہنا۔ آمینہ دے لالڑی صلاۃ و سلام دا اے صحابی جنہاں نو جناب معاویہ کہا جاندا حضرت معاویہ میرے پیغمبر دے صرف صحابی نہیں نبی دا سالہ بھی ہے اور جناب معاویہ ابو سفیان دا بیٹا ہے۔ ابو سفیان دی بیٹی ام حبیبہ میرے پاک پیغمبر دے نکاح وچ ام حبیبہ ابو سفیان دی بیٹی ہے تے جناب معاویہ دی بہن ہے یعنی جناب معاویہ میرے پیغمبر دے صحابی بھی نے جناب معاویہ کاتب بھائی بھی نے تے جناب معاویہ میرے پیغمبر دے برادر نسبتی بھی نے رضی اللہ تعالی عنہ۔ جناب معاویہ لمبا عرصہ اقتدار دے رہے بالآخر رب العالمین نے اپنے کول بلا لے آئے یزید آ گیا جانشین بن کے معاویہ دا۔ اللہ اللہ جب یزید منصب خلافت سنبھالے اقتدار سنبھالے انہیں فوراً پیغام بھیجیا مدینہ طیبہ دے اندر اور مدینہ طیبہ دا گورنر ولید بن عتبہ دا نام ہے والے نے پیغام بھیجا ہے کہنے لگا انج کرنا لوکاں تک میرا پیغام پہنچا دے کہ معاویہ فوت ہو گئے تے یزید دے ہاتھ تے بیعت کر لاؤ میرے نام دی بیعت مدینے والے کولوں لانی ہے۔ جناب ولید نے اور بھی لوگاں نو دسیا پیغام سنایا نال حضرت حسین رضی اللہ تعالی عنہ تک بھی پیغام پہنچایا۔ آؤ نا گورنر ہاؤس دے اندر قصر خلافت تشریف لے آؤ میں تواڈے میں کوئی گل بات کرنا چاہنا وا۔ حضرت حسن تے جناب عبداللہ بن زبیر انہاں دوواں نے آپس مشورہ کیتا کہن لگے انج لگدا پیا جویں معاویہ فوت ہو گئے نے انج لگدا جویں معاویہ دنیا تو چلے گئے اور یزید قصر خلافت آ گیا ہے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ جدو ولید گورنر مدینہ دنا کے ملاقات کی تھی جو زین لے کے آئے سے وہی گل ہوئی ہے۔ ولید کہنے لگا معاویہ فوت ہو گئے حضرت امام حضرت حسین نے رضی اللہ تعالی عنہ انا للہ پڑھیا جناب معاویہ واسطے اللہ کو بخشش تے مغفرت دی دعا فرما دینے۔ ولید کہنے لگا حسین میں تواڈے کولوں بیعت لینا چاہنا یزید دے نام دے۔ جناب حسین فرما دینے ولید بندہ پڑھیا لکھیا سیانا بندہ گل یہ کہ میں
اندر بڑھ کے تے یزید دی بیعت نہیں کرنا چاہتا. میں تے جو کہنا چنگا ہے، جو کہنا وہ تواڈے واسطے تانوں چنگا لگے تے بھاویں مندا لگے. میں جو کہنا برسرے بازار کہنا، عام لوگاں تے کہنا، اندر بڑھ کے میں یزید دی بیعت کرن لئی تیار نہیں. مینوں تھوڑا جا موقع دیو، مہلت دیو، میں اپنے دوستاں ساتھیاں نال مشاورت کر لوں اور وہ تو بعد میں تانوں اپنا موقف بیان کراں گا. حضرت حسین رضی اللہ تعالی عنہ ولید کولوں قصر خلافت تو باہر نکلے، حالات دا تجزیہ کیتا، حالات دا جائزہ لیندے نے تے راتوں رات اپنے گھر والوں بچیاں لے گئے تے مدینہ طیبہ چھڈ کے مکہ معظمہ دی طرف جان دیاں تیاریاں کر لیندے نے. حضرت حسین مدینہ طیبہ چوں نکل کے مکہ معظمہ تشریف لے جا رہے نے. ادھروں ہر پاسے خبراں پھیل گئیاں نے، یزید لوگاں کولوں بیعت کرواندا پیا، اپنے عمال دے ذریعے، اپنے گورنر دے ذریعے اپنے نام دی بیعت لیندا پیا. ادھر کوفے تک بھی خبراں پہنچ گئیاں نے تے کوفے والیاں نے جناب حسین نو 1 2 4 میں سینکڑوں نہیں لکھاں تک دی تعداد پہنچ جاندی ہے. خط تے خط لکھ دینے پیا، چٹھیاں تے چٹھیاں لکھ دینے پیا، پیغام تے پیغام دیندے نے پیا. آندے نے حسین اسی تے بڑے مضطرب ہو گئے، حسین کوفے آؤ، اسی تواڈے ہاتھ تے بیعت کرن واسطے تیار. حسین کوفے آؤ، اسی تانوں اپنا سربراہ، اسی تانوں اپنا حاکم منن واسطے بڑے بے چین نظر آ رہے ہیں. حضرت حسین رضی اللہ تعالی عنہ انہاں دے خط بھی دیکھے نے، انہاں دے پیغام بھی سنے نے، انہاں دیاں ساریاں گلاں دا نوٹس لیندے نے پیا، نالے حالات دا تجزیہ فرماندے نے پیا. میرے پاک پیغمبر علیہ السلام دے نواسے نے بالآخر فیصلہ کر لے آئے، ایک نتیجے تے حضرت حسین پہنچ گئے. فرماندے نے انج کریے میں مسلم بن عقیل نو بھیج دینا، مسلم بن عقیل جا کے کوفے والوں کو حسین دے نام دی بیعت لوے گا، نالے حالات دا اندازہ ہو جائے گا، حالات دا پتہ لگ جائے گا کہ کوفے والے چاندے کی نے واقعی حسین نہ مخلص ہے کہ نہیں. ادھروں جناب مسلم بن عقیل مکہ معظمہ تو کوفے دی طرف روانہ کر دیتا ہے. اور بعض مورخین لکھ دے نے کہ نکے نکے معصوم جڑے بچے نے او بھی جناب مسلم بن عقیل دے نال ضد کر کے جویں باپ کسے سفر تے جان لگے بچے کھڑے پہ جاندے نے، بچے ضدی پہ جاندے نے، میں بھی جانا. جناب مسلم بن عقیل دے نال 2 بچے بھی جا رہے ہیں. جناب مسلم بن عقیل اپنی جگہ مطمئن کہ کوفے والے سینکڑوں دی تعداد دے اندر جناب حسین نو خط لکھے نے، اوتھے تے حالات سازگاری سازگار نے. حضرت مسلم بن عقیل مکہ معظمہ تو نکلے کوفہ دی طرف روانہ ہو جاندے نے. اور کوفے دا گورنر جیڑا نعمان بن بشیر دا نام ہے، مسلم بن عقیل کوفے دے اندر پہنچ جاندے نے. ایک جگہ جا کے پڑاؤ ڈالے آئے، لوگاں نو جا کے دسیا میں حضرت حسین دا قاصد بن کے آیا، میں جناب حسین دا سفیر بن کے آیا. ہر پاسے خوشیاں ہی خوشیاں دی لہر دوڑ گئی ہے. لوگ دیوانہ وار نواسہ رسول دی زیارت کرن آ رہے ہیں، لوگ دیوانہ وار حسین دی زیارت واسطے آ رہے ہیں. کسے نے جا کے قصر خلافت دے اندر گورنر نعمان بن بشیر نو دسیا، کہنے لگا مدینہ کوفے دے اندر
حسین آیا، حسین دا قاصد آیا تے سمجھو حسین ہی آیا، حسین دا قاصد مسلم بن عقیل آیا، لوگاں کولو حسین دے نام دی بیعت لیندا پیا، حالات خراب ہو جان گے، تہاڈی مہربانی ہے، تسی اتھوں دے گورنر ہو تے تسی حالات نو کنٹرول کرو۔ نعمان بن بشیر ذرا نیک طبع آدمی سی، اچھی طبیعت دا بندہ، کہنے لگا میں محمد کے نواسے نال کیویں مقابلہ کر سکنا، صلی اللہ علیہ وسلم، میں کیویں مقابلہ کر سکنا، انہاں دی مہربانی ہے وہ بھی حالات دا جائزہ لین تے میں بھی حالات دا جائزہ لینا۔ خیر انہیں نرمی برتی اپنی طبیعت دے مطابق، انہیں ذرا نرمی برتی ہے تے سارے لوگ چنگیاں طبیعتاں والے نہیں ہوندے، کئی فتنہ پرور بھی ہوندے نے، کئی جھگڑالو بھی ہوندے نے، کئی بدبخت فتنے باز بھی ہوندے نے۔ ایتھوں کوفے پیغام بھیجا گیا یزید بن معاویہ تک، کہنے لگے جیڑا کوفے دا گورنر نعمان بن بشیر اے حسین دے قاصد نال تعاون کردا پیا اور مسلم بن عقیل لوگاں کولوں بیعت لیندا پیا، اور لوگ اینا دیوانہ وار بیعت کردے نے پیا، 4000 بندے نے بیعت کر لئیے، پھر 5000 ہو گیا، پھر 10000 ہو گیا، پھر 18000 ہو گیا، ایک روایت دے مطابق 40000 کوفیہ نے مسلم بن عقیل دے ہاتھ تے حسین دی بیعت کر لئی۔ 40000 کوفیہ نے حسین دے ہاتھ تے یعنی مسلم بن عقیل دے ہاتھ تے حسین دی بیعت کر لئی ہے۔ ادھر یزید نے ویکھیا کہ نعمان بن بشیر کو حالات کنٹرول نہیں ہون گے، انہیں عبید اللہ ابن زیاد جڑا بڑا بدبخت انسان سمجھیا جاندا اور یزید ذاتی طور تے اینو پسند نہیں کردا، ایک باوجود اس دے کہ اینو پسند بھی نہیں کردا، لیکن حالات نو کنٹرول کرنے واسطے عبید اللہ ابن زیاد نو جناب حضرت مسلم بن عقیل دی سرکوبی واسطے عبید اللہ ابن زیاد نو کوفے دا گورنر بنا کے بھیجیا اور آرڈر کی دیتا کہ جا کے نعمان بن بشیر نو معزول کر دینا اور تو جا کے کوفے دی سربراہی سنبھال لینا۔ نعمان بن بشیر حالاتوں بیچارہ مجبور ہے، ادھر عبید اللہ ابن زیاد آیا، اپنا چہرہ کالے کپڑے نال چھپایا ہویا آ رہا تے انج گلیاں چو گزردا پیا، کوفے والے تے سمجھ رہے پتہ نہیں نواسہ رسول ہی آ گیا ہے، کوفے والے سمجھ رہے آمنہ دے در یتیم دا پیارا لگتے جگر حسین آ رہا ہے، جیڑی گلیوں گزردا لوگ سمجھ دینے شاید گرمی دی شدت تو انہاں اپنا چہرہ چھپایا ہے، لوگ کہہ رہے ہیں السلام علیکہ یا حسین، حسین سلام، حسین سلام، لیکن ایک کسی دا جواب نہیں دے رہا، سیدھا کسر خلافت دے کول چلا جاندا۔ نعمان بن بشیر نے بھی ایک ہوئی سمجھیا کہ حسین بن علی آگیا نے رضی اللہ تعالی عنہ انہیں کسر خلافت نو تالا لگا دیتا، کہا لگا جناب میں تو انو اندر نہیں داخل ہو دینا۔ عبید اللہ ابن زیاد اجے تک نعمان نے پہچانیا نہیں بھئی آیا کون ہے، انہیں یہی سمجھیا کہ حسین آئے نے، کہنے لگا جناب تہاڈی مہربانی واپس چلے جاؤ، میں تانوں اندر نہیں جے داخل ہون دینا۔ تے پھر سوچیا دل دی نرمی ہے نا، کچھ لوگ نرم بھی ہوندے نے، پھر سوچیا آخر نبی دا نواسا تے دروازہ تے کھولنا چاہیے، نبی دے نواسے دا خیال کر کے دروازہ کھول دیتا گورنر ہاؤس دا۔ عبید اللہ ابن زیاد اندر داخل ہویا، انہیں اپنے چہرے تو کپڑا ہٹایا، نعمان بن بشیر دے ہاتھاں دے توتے اڑ گیا، پریشان ہو گیا، بن کی گیا میرے کو ایک بڑی بڑی سیاسی غلطی ہو گئی ہے، لیکن بہرحال عبید اللہ ابن زیاد نے آ کے کوفے دا کنٹرول اپنے ہاتھ وچ لے آئے، ادھر مسلم بن عقیل اپنی جگہ مطمئن، ہانی بن عروہ دے گھر اینا ڈیرا پایا ہویا،
اللہ دی مرضیاں نے اس بدبخت لئی نے زمانہ عبید اللہ ابن زیاد نے پتہ چلان واسطے اپنا ایک غلام بطور جاسوس تے ہانی بن عروہ دے گھر بھیجیا، جا کے انہیں مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کیتی تے نال کافی سارے کو 3000 درہم اے جناب مسلم بن عقیل نو پیش کیتے کہ جناب میں تہاڈا بڑا خیر خواہ، میں حسین دا بڑا منن والا وا، اے میرے بلو ہدیہ تحفہ قبول فرماؤ۔ اے مسلم بن عقیل نے نال اپنا جڑا ساتھی سی خازن رکھیا سی، فرمایا او دے تک جمع کروا دیو، پیسے وصول کر لگا اور گل پکی ہو گئی۔ اے بدبخت نے عبید اللہ ابن زیاد نو آ کے دسیا، کہنے لگا مسلم بن عقیل ہانی بن عروہ دے گھر، ہانی بن عروہ نو طلب کیتا جاندا، کہنے لگا مسلم بن عقیل تیرے گھر ہے؟ نہیں جناب میرے گھر کتوں آنا، میرے گھر کی لینا ہونا ہے؟ ادھر وہ بے ایمان جاسوس سامنے آیا، جناب مینو پہچان دیو، سیان دیو؟ ہاں ہاں پہچاننا وا، میرے گھر تیری ملاقات ہوئی ہے۔ عبید اللہ ابن زیاد کہنے لگا اچھا ملاقات ہوئی ہے؟ کہنے لگا جی آپ ہی آیا، میں تے نہیں بلایا۔ خیر گل کنفرم ہو گئی کہ ابن زیاد نو پتہ لگ گیا ہانی بن عروہ دے گھر مسلم بن عقیل، انہیں ہانی بن عروہ نو گرفتار کر لیا ہے، انہو زخمی بھی کر دیتا ہے۔ لوگاں نو جیویں جیویں پتہ لگا لوگ بھی ایدی مدد واسطے تعاون واسطے نکلے نے۔ ادھر مسلم بن عقیل نو خبراں ملیاں، اے بھی جلدی نال اپنے ہتھیار سجا کے باہر نکلے، ہزاراں دی تعداد وچ پیچھے کوفے والے نے انہاں جا کے گورنر ہاؤس دا گھیرا پا لے آئے، لیکن لوگاں نے اپنے اپنی رشتہ داریاں اپنے اپنے تعلق واسطے جگا کے لوگاں نو منتشر کرنا شروع کر دیتا ہے۔ اللہ اللہ اور ہزاراں دی تعداد وچ مسلم بن عقیل دے نال آن والے ہن حال ہو گیا کہ صرف 300 بندہ اثر تک ہزاراں دے وچوں صرف 300 بندہ اے جناب مسلم بن عقیل دے نال رہ گیا۔ جدوں مغرب دی نماز دا ٹائم ہویا انہاں 300 دے وچوں صرف 30 بندے نال رہ جاندے نے۔ مرضیاں میرے مولا دیاں ایک ایک کر کے سارے چلے جاندے نے۔ اللہ اللہ مسلم بن عقیل پریشانی دے عالم دے اندر ہن انج لگدا ہے جویں موت سر تے منڈلاندی ہے پئی، انج لگدا ہے جویں ہن موت دے آہنی پنجے قریب قریب آ رہے ہیں۔ مسلم بن عقیل تھکیا ٹوٹیا، رات دا ویلا اندھیرا اندھیرا چھا گیا کوفے دیاں گلیاں اندر، ایک گلی دے وچوں دی گزر رہے ہمتاں جواب دے جاندیاں نے، پیاس دی شدت نال خود خشک ہو رہے ایک دروازے وچ بہ جاندے نے۔ بی بی نے ویکھیا کوئی اجنبی جہا بندہ بیٹھا ہویا، دروازہ کھول کے پوچھ دیے وے تو کون ہے؟ کہن لگے بی بی میں مسافر بندہ ہاں، مینوں کو پانی دا گھٹ دے پلا دے۔ بی بی پانی لے آ کے پیش کیتا، پانی پلا کے کہن لگی وے ویرا لوکاں دے بوئے چ انج بیندا بندہ چنگا نہیں لگدا، جا اپنے گھر دی راہ لے جا کے۔ مسلم بن عقیل فرماندے نے بی بی شاید تینوں پتہ نہیں ایتھے میرا گھر بھی کوئی نہیں، شاید تینوں پتہ نہیں ایتھے میرا خاندان بھی کوئی نہیں، کاموں کی والے ہو ایہو جے موقعاں تے اپنے دیاں یاداں ستاندیاں نے۔ مسلم بن عقیل آندے ہون گے بی بی میرا ماں جمیا ویر ایتھے کوئی نہیں جیڑا میرا دستو بازو بن جائے، ایتھے میرے سر تے کسے بڑے دا سایہ نہیں جیڑا میرا معاون تے مددگار بن جائے۔ میں مسلم بن عقیل تے حسین دے چاچے دا بیٹا ہاں، تے مینوں پناہ دے دے تے تیری مہربانی تیرا شکریہ ادا کراں گا۔ بی بی نے دروازہ کھولیا اپنے گھر دے اندر چھپا لے آئے، ادھروں مسلم بن عقیل دے
انعام دا اعلان ہو گیا، جیڑا مسلم بن عقیل کو گرفتار کروائے گا انہوں انعام دے دیتا جائے گا۔ اس عورت دا بیٹا یہ ظالم اندر داخل ہویا، پتہ لگا کہ مسلم بن عقیل تے ایتھے وے، انہیں فوراً اطلاع دے کے گرفتار کروا دیتا ہے۔ مسلم بن عقیل جناب حسین دے قاصد نو کوفے دے قصر خلافت دے اندر پہنچایا جاندا، حالات دا سامنا کرن لئی تیار نے، موت سامنے نظر آ رہی ہے تے فرماندے نے کوئی ہے وے جیڑا حسین نو جا کے پیغام دے دے وے، حسین نو جا کے دسے میں اس تو پہلا حسین نو خط لکھ چکا ہاں کہ حسین حالات بڑے سازگار نے، آؤ لوگ تے تہاڈا انتظار پہ کر دے، لوگ تے تہاڈے راہ وچ پلکاں بچھان لئی تیار نے، میں یہ چٹھی لکھ چکا ہاں، کون ہے جیڑا حسین نو جا کے دسے حسین کوفے والے وفادار، حسین کوفے والے وفادار نہیں، اللہ وہ خط تے چٹھی حضرت حسین تک پہنچ چکا ہے، ادھر حضرت حسین آن دیا تیاریاں فرما لیا نے، حضرت ابن عباس اگوں بھی آ کے ملتے ہیں، فرما دے نے حسین نہ جا کوفے، کوفے والے تیرے ابو نال وفا نہیں کی تھی، حسین نہ جائیں کوفے، کوفے والے نے علی نال بے وفائی کی تھی، حسین نہ جائیں کوفے، حسین انہاں نے تیرے ویر حسن نال بے وفائی کی تھی، فرما دے نے ابن عباس آ ویکھے نا اینے خط کوفے والیاں نے بھیجے نے، میں تے بڑا پر امید ہاں، نالے مسلم بن عقیل نے سنیا کلیا حالات بڑے سازگار نے، ابن عباس فرماندے نے مینوں جے حسین دی عزت دا خیال نہ ہوندا میں حسین دے بالاں تو پھڑ کے کھچ کے اینو تھلے بٹھا دیندا، نہ جا حسین کوفے نہ جا، حسین فرماندے نے میں جان دا فیصلہ کر چکا ہوں، میں تے ہن جانا ہی جانا ہے، فرماندے نے حسین پھر کلا ٹر جا، عورتاں نو نال لے کے نہ جا، معصوم بچیاں نو نال نہ لے کے جا، مینوں ڈر لگدا ہے حسین کتے کوفے والے تیرے نہ بے وفائی نہ کر چھڑ، نہ منی جناب ابن عباس دی، اور بھی نبی دے صحابہ نے مشورے دیتے اور بھی صحابہ نے صلاحاں دیتیاں، جناب حسین اپنے موقف تے ڈٹے نے تے قائم نے، کوفے دی طرف تشریف لے جا رہے ہیں، راہ آؤندے آؤندے ایک فرزوق نامی شاعر ہے، بہت بڑا شاعر ہے، اگوں دی آ رہے آئے، حضرت حسین نہ ملاقات ہوندی ہے، حضرت حسین فرما دینے فرزوق دس خاں کدھروں آ رہے ہیں کہ کوفے والیاں دے بارے تیرا کی خیال ہے، او آندا حسین جے سچی گل پوچھنا ہے انہاں دے دل تیرے نال ہون گے تے تلواراں یزید نہ ہون گی، دل تیرے نال اور ندیاں تلواراں یزید نال ہون گیا، میرے پیارے حسین نے تیاری جو کر لئی ہے، ہن اگے جان دا مصمم ارادہ فرما لیا، مرضیاں میرے مولا دیاں، ادھر مسلم بن عقیل شہید کر دیتا جاندا، ادھروں خبر حسین تک بھی پہنچ گئی، فرماندے نے حالات جیسے بھی ہون ہن میں تے کوفے جا گئی رواں گا، نالے ویسے بھی مسلم بن عقیل دے جڑے رشتے دار نے انہاں آکھیا جناب اساں ہن واپس نہیں جانا، اسی اپنے رشتے دار اپنے بھائی دا مسلم بن عقیل دا بدلہ لواں گے تے پھر واپس جاواں گے، یا جو بھی سانو حالات دا سامنا کرنا پیا اساں ہن واپس مدینے نہیں جانا، اساں مسلم بن عقیل دا ہن بدلہ بھی لے کے آنا، جناب حسین ہن چاہدیاں نہ چاہدیاں منزل بمنزل سفر طے کرتے جا رہے ہیں، ادھروں ابن زیاد نے مکمل تیاریاں کر لیا نے، پتہ لگ گیا کہ حسین ابن علی
بھی آ رہے ہیں رضی اللہ تعالی عنہما انہیں تیاریاں مکمل کر لیاں نے عمر بن سعد نو انہیں قافلے دا سالار بنا دیتا ہے حضرت حسین منزل با منزل سفر طے کرتے جا رہے ہیں پہنچ دیا آج جتھے مار کے کربو بلا پیش آیا جناب حسین نے اپنے گھر والوں سمیت اپنے ساتھیاں سمیت ایتھے جا کے ڈیرا لگا لے آئے حضرت حسین نے کسی کو نہ پوچھا آج جتھے آ کے ڈیرا لگایا اس جگہ دا نام کی ہے دسن والے دسیا اے دا نام کربلا ہے فرماندے نے کرب تے بلا مصیبتاں تے ابتلا کرب دا معنی مصیبت بلا دا معنی ابتلا ہے اے دا مطلب ہے شاید اللہ والوں کو امتحان آ رہا ادھر دشمن نے پوری طرح تیاریاں کر لیاں نے عمر بن سعد نو سالار لشکر بنایا کہنے لگے حسین دا رستہ بلا کرنا حسین کسی طرح کوفے نہ آنا پائے اے حکومتاں دیا اپنیاں تجویزاں ہوندیاں نے اور حالات نو کنٹرول کرن دا اپنا طریقہ ہوندا آ تواڈے ملک دے اندر دیکھ لو اسلام آباد تو اگر ریلی چلنی ہے انہیں لاہور داخل ہونا رستے کنٹینر لگا کے سڑکاں بلاک کیتیاں جاندیاں نے یا لاہور تو کوئی اسلام آباد کی طرف جانا چاہتا ہے اے دارالخلافہ اسلام آباد داخل ہونا چاہتا ہے وہ سارے شہر دا کنٹینراں نال محاصرہ کر دیتا جاندا سڑکاں بنا کر دیتیاں جاندیاں نے حتیٰ کہ پیدل گزرن واسطے بھی شاید رستہ میسر نہیں آؤں انہوں نے اپنی حکمت عملی بنائے کہنے لگے حسین کوفے نہیں داخل ہون دینا حضرت حسین دے مقابل کوفی فوجاں کھڑیاں ہوئیاں نے کوفے دے دشمن تے ظالم آ کے جناب حسین دے مقابلے چ کھڑے نے جناب حسین فرما دے نے اور کوفے والے آ ویکھو نا خط تساں لکھے نے اے خط فلانے دے ناموں آیا اے فلانے نے چٹھی لکھی ہے اے فلانے نے چٹھی لکھی ہے آپ ہی تسی مینوں بلان والے اج آپ ہی میریاں مخالفتاں کرن تے اتر آئے ہو کہنے لگے حسین گلاں تیریاں ساریاں سچ ہون گیا کدو اسا تینوں خط لکھے نے اوے ایتھے ہی پتہ لگ گیا اے قوم وفادار اور کوفے والے واقعتاً جناب علی نال بے وفائی کیتی ہے حسین نال بھی بے وفائی کیتی ہے تے حسن نال بھی بے وفائی کیتی ہے آندے نے حسین اصل کدو تینوں چٹھیاں لکھ کے بلایا اصل کدو تینوں خط لکھ کے بلایا حسین پریشان نے خیمے لگا دیتے گئے اندر عورتوں رکھیا گیا ہے حضرت حسین نے ویکھیا ہن حالات سازگار نہیں دشمن پوری طرح تیار ہو چکے نے فرماندے نے تین شرطاں میریاں سامنے تواڈے نے انہاں تو ایک من لو تے صلح دی کوئی صورت نکل سکتی ہے ہاں جناب دسو کہنے لگے پہلی شرط اے وے مینوں یزید کول جان دیو پہلی شرط اے وے مینوں یزید کول جان دیو میں تے یزید آپ ہی بہ کے اپنے معاملات طے کر لواں گے اگر اے دے تے تانوں اعتراض ہے پھر مینوں آزاد کر دیو میں کسے سرحد تے چلا جاواں اوتھے جا کے دشمنان اسلام نال جنگ کر دے میں جام شہادت نوش کر جاواں تے تیسری میری شرط اے وے کہ میں واپس ہن مدینہ طیبہ چلے جانا وا کچھ لوگوں نے یہ تے کمپرومائز کرن دی کوشش کیتی ہے لیکن شمر جیسے نئی نے زمانہ یہ کہنے لگے جے
حسین یزید کو چلا گیا، انہاں دے آپس سے معاملات طے ہو جانے نے، اور ابن زیاد جے حسین دی ملاقات یزید نہ ہو گئی تے تیری کی ڈالیو تے تیری کی حیثیت رہ جانی ہے۔ اور کئیاں دا الو سیدھا ہوندا لڑائی دے اندر، دونوں نو آپس وچ لڑاؤ تے اپنا الو سیدھا کر دے جاؤ۔ کہن لگا اوے ابن زیاد جے یزید نال حسین دی ملاقات ہو گئی تے تینوں تے کیویں پوچھنا ہے؟ لہذا انہاں تین شرطاں نو ریجیکٹ کر دیتا گیا ہے، نہ تے واپس مدینے جا سکنا، نہ تو کسے سرحد تے جا سکنا، نہ یزید کول جا سکنا۔ اگر ارادہ ہے ہی پہلا ابن زیاد دے ہاتھ تے یزید دی بیعت کر، پھر تینوں واپس جان دے آن گے۔ حسین فرماندے نے مر جاواں گا پر ابن زیاد دی بیعت کراں گا، مر جاواں گا ابن زیاد دی بیعت نہیں کراں گا۔ ہن دشمن دی فوج جیڑی ہے اور پوری طرح تیار ہو گئی ہے۔ حضرت حسین اپنے چند ساتھیاں نو 70-72 دے قریب ساتھی نے، نال کچھ عورتاں بھی نے، عورتاں خیمے دے اندر تشریف فرما نے، خیمے دے قریب نہ بیٹھے اچانک اونگ آ جاندی ہے، اکھ لگ جاندی ہے، تے جدو اکھ کھلی نا فرماندے نے انا للہ و انا الیہ راجعون۔ زینب دوڑ کے آئی، آندی حسین ویر خیر تے ہے وینا۔ فرماندے نے زینب خواب وچ نانا جی ملے نے، تے نانا جی فرماندے سن حسین بیٹا آ ساڈے نال ملاقات کر، مار اللہ تیریاں قدرتاں تو صدقے اے میری بہنے انج لگدا پیا زندگی زیادہ دیر تک وفا نہیں کر سکے گی۔ حضرت زینب اکھاں چوں آنسو بہا رہیاں نے، خیمے دے اندر واپس تشریف لا جاندیاں نے۔ ہن آمنا سامنا ہویا، جرت کسے بدبخت دی نہیں پا رہی، کون ہے جیڑا حسین دا مقابلہ کرے؟ پر پھر بھی اقتدار دا لالچی کچھ ایسا ہوندا ہے۔ ادھر ایک ظالم نے تیر چلایا، اور جنگ شروع ہو جاندی ہے، آپس دے اندر لڑائی شروع ہو جاندی ہے۔ ادھر جناب علی اکبر آ رہے ہیں، علی اصغر آ رہے ہیں، اور تے محمد آ رہے ہیں، لڑدے جان شہادت نوش کر دینے بعد اور بھی شہید ہو گیا ہے، محمد بھی شہید ہو گیا ہے، ایک قاسم بھی شہید ہو گیا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی آل تے اولاد جیڑی ہے انہوں میدان کربلا دی اندر اس انداز نہ رستے چو ہٹایا جا رہا ہے، ویکھیا نہ نظر پیا تے حضرت علی اکبر اگوں آ رہے ہیں، دشمن نال مقابلہ ہو رہا ہے۔ ایک ظالم نے وار کیتا تے بازو کٹ کے زمین تے ڈگ پیندا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے نواسے جناب حسین انج نظر ماریاں، علی اکبر دا لاشا زمین تے تڑپ رہا ہے، جلدی نال اٹھاندے نے۔ اور میں آج ایک تاریخ دی کتاب پڑھ رہا سا، بلکہ حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے نقل کیتا، فرماندے نے حسین نے انج اینو لاشے نو چکے آئے، ایدا سینہ حسین دے سینے نالے تے پیر دے زمین تے کثیر دے دار نے، خیمے دی ایک نکرے جا کے لٹا دیندے نے، علی اصغر دی لاش خیمے چ ایک نکرے لٹا دیندے نے۔ اندروں جدو بیبیاں نے ویکھیا تے جان دے ہونا اللہ نے انہاں دے
دے دل بڑے نازک بنائے نے تے نالے ویر جدو مصیبت وچ ہون ویر جدو پریشانیاں وچ ہون ادو بہناں نو کتھے آرام سجدے نے ادو بہناں نو کتھے سکون سجدے نے زینب دیاں اکھاں چوں آنسو بہ رہے نے آواز ذرا بلند ہوندی ہے حسین فرماندے نے زینب نہ رو زینب نہ رو اللہ اللہ نال فرماندے نے ابن عباس اللہ تیرے تے رحم فرمائے اللہ تیری عمر وچ برکت فرمائے سچ آکھیا سی نا عورتاں نو نال لے کے نہ جا واقعی عورتاں نو نہیں سی لے آنا چاہیے جناب حسین لاشے کٹھے کر دینے بیار اللہ دیا مرضیاں ویر نو پریشان ویکھے ویر نو پریشان ویکھے بہن پریشان ہو گئی ہے اکھاں دے آنسو نہیں تھم رہا تے مرضیاں رب دیاں چل دیا نے لڑ دیا ادھروں دشمن نے اور زیادہ گھیرا تنگ کر لے آئے ایک بچہ خیمے دے وچوں ننا بچہ نام دا عبداللہ ہے جناب حسین نو لے آ کے پھڑایا گیا گود وچ پایا گیا فرماندے نے حسین آ معصوم بچہ پیاس دی شدت تو بلکدا پیا تے روندا پیا جناب حسین نے بچے نو انج گود اندر اٹھایا تے انج دشمن دے سامنے جا کے فرماندے نے او ویریو دشمنو حسین نال تے تہاڈی مخالفت ہے حسین نال تے تہاڈی دشمنی ہے اے معصوم دودھ پیندے بچے دا والا کی قصور ہے ایک ظالم نے تیر ماریا بچے دے حلق تے تیر لگدا ہے تے جناب حسین نے انج ہاتھ نال تیر کھچیا تے بچے دے حلق وچوں خون دا ایک فوارہ نکلدا تے خون دا انج چلو پر کے آسماناں دی طرف اچھال دینے عرشاں والے ربا حسین نے اپنی آخری نشانی بھی تیرے راہ وچ قربان کر دی اے عرشاں والے ربا حسین نے آخری نشانی تیرے رستے چ قربان کر دیتی ہے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دشمن دے سامنے سینہ سفر نے آپ فرما دے نے او بیریو اور میرے خون دے او پیاسے ہو میں تانوں ایک گل یاد کروانا چاہنا تانوں پتہ نہیں میرے نانا جان نے فرمایا سی میرے حسن تے حسین اے تے جنتی جواناں دے سردار نے اللہ اللہ آندے نے حسین ماننیا پر گالا سلوے چ ایوے حسین تو تے دولت دا لالچ لا کے نعوذ باللہ آیا اقتدار دا لالچ لا کے آیا حسین اجے بھی ویلا ابن زیاد دے ہاتھ تے جا کے بیعت کر لا فرماندے نے جان تے جا سکدی ہے او دے ہاتھ تے بیعت نہیں ہو سکدی دشمن اور زیادہ اگے بڑے نے میرے پاک پیغمبر علیہ السلام دے نواسے تے حملہ آور ہوندے نے اللہ میری توبہ حملہ آور ہوندے نے تے جناب حسین اپنے آپ نو تیار کر بیٹھے نے سارے اپنے پیارے آندے لاشے سامنے پے تے خیمے دے وچوں بیبیاں دی آواز بھی آن لگ پئی ہے جس پین نو نظر آندا ہوئے کہ میرا ماں جمیا ویر شاید میری آنکھاں دے سامنے ذبح کر دیتا جائے گا دشمن کو کوئی خیر دی توقع نہ ہوئے نکے نکے معصوم بچیاں تے رحم نہیں کیتا گیا ماں جمے ویر اکھاں دے سامنے بلک دے جان دے گئے اللہ اللہ مرضیاں تے کاموں کی والیا میرے رب دی چل دیا میں اللہ ذل جلال دا نظام ہے اور جس پین دے سامنے سارے لاشیں نظر آ رہے ہو تے حسین بھی اللہ نے کتنا بڑا حوصلہ عطا فرمایا بھتیجے سامنے تڑپ دینے پہ
پتراں دے لاشے سامنے تڑپ دینے پیا تے جناب حسین اللہ دی رضا تے راضی نے صبر تے شکر کر دینے پیا حضرت حسین ہم دشمن دے قریب آئے دشمن نے اپنا وار کیتا پہن اکھاں دے سامنے ویر نو مقتل دے اندر جاندے ویکھ رہی ہے تے حسین آوازاں دے کے کہہ رہے نے اے میری بہن زینب صبر کرنا بے صبری کرنی صبر کرنا ماں جمیے پہنے بین نہیں پانے کیونکہ نانا جی نے فرمایا سی اے میری بہن نانا ابو نے فرمایا سی کہ جڑا اپنے چہرہ پٹے اپنا گریبان پھاڑے اپنا گریبان چاک کرے نانا جی نے فرمایا سی وہ ساڈے وچوں ہی نہیں اے میری بہنے ماں ویلا نہیں کرنا رونا پٹنا نہیں اپنا گریبان چاک نہیں کرنا تے اس بہن نو نظر آ رہا ہن ویر دنیا تو رخصت ہو رہا ہے تے کہن والا کیا رہا شالا ویر نہ مرن پینا دے نہ ہو نہ مانیا پینا شالا ویر نہ بچھڑن پینا دے نہ ہو نہ مانی پینا جس پین دا دنیا تے ویر نہ ہووے اونا کی دنیا تے رہنا ماں جمیا ویراں نال تے بڑیاں محبتاں ہوندیاں نے ویراں دے تے سر تے بڑے سائے ہوندے نے ویراں دیاں محبتاں نال تے پہنا اڈیاں پھردیاں نے ویراں دے پیار پرے پیار نو تے ماں جمیا پہنا ترس جاندیاں نے ویر پاویں سیدھے منہ نہ بلائے ویر پاویں سیدھے منہ گل نہ کرے پہن کنڈ ویکھ کے آندی ہے ربا میرے ویر دیاں عمریں چ برکت پا دے شالا مرن نہ ویر کسے دے نہ ہو نہ مانیا پینا جنہ پینا دا ویر نہ ہووے اونا کی دنیا تے رہنا دشمن نے اپنا آخری وار کیتا اپنا آخری حربہ استعمال کیتا تے حضرت حسین دی شارد وال تیر آوندا پھر دشمن نے اپنا کام دکھایا ظالم نے نواسہ رسول نو اللہ ذوالجلال دے پاک پیغمبر دے جگر گوشے نو منصب شہادت فیض کر دیتا ہے جان نکل گئی او حسین جنہیں اپنے پتران دے لاشیاں نو ویکھ کے بین نہیں پایا جنہیں اپنے پیارے پتیجے دے لاشیاں نو ویکھ کے بین نہیں پایا جنہیں صبر دا دامن اپنے ہاتھوں نہیں چھڈیا اور کون حسین ہے جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین اور جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین اور جس نے اپنے خون سے دنیا کو دھویا وہ حسین میرے پاک پیغمبر سلام دے نواسے نو جامع شہادت مجبور کر دیتا گیا ابن زیاد دربار اندر حضرت حسین دا سر کٹ کے لے جایا جاندا ایک برتن دے اندر جناب حسین دا سر رکھیا ہویا تے جناب حسین دا سر ابن زیاد دے دربار چ لے جایا جاندا اے دے سامنے رکھیا جاندا جیل کی ہے کہ ابن زیاد اینو لے کے یزید تک پہنچائے گا انعام ملے
گا، لیکن ادھر تے کچھ اور ہی ہے۔ انعام دے لالچ حسین دا سر کٹے آئے، ایک برتن دے اندر حسین دا سر رکھے آئے۔ ابن زیاد فاتحانہ انداز دے اندر مسکراندا ظالم ہاتھ وچ ایک سوٹی پڑی ہوئی ہے، حضرت حسین دا سر برتن دے اندر پیا ہے تے اے بدبخت ابن زیاد اپنی فتح دا جشن مناندا پیا، اپنے ہاتھ دی سوٹی حسین دے بلاں تے ماردا پیا، اپنے ہاتھ دی سوٹی حسین دے ہونٹاں تے ماردا پیا تے حضرت انس اس مجمع دے اندر موجود نے، فرماندے نے ابن زیاد انہاں ہونٹاں تے سوٹیاں نہ مار، انہاں بلاں تے بل رکھ کے میں نبی نوں بوسے لیندیاں ویکھیا۔ حسین دے انہاں بلاں تے سوٹیاں نہ مار، نہ ابن زیاد اینی جرت نہ کر، میں اپنی آنکھاں نال ویکھیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنی زبان حسین دے منہ وچ دے دیندے تے حسین انہوں چوسیا کردے سر، اور ابن زیاد میں اپنی آنکھاں نال ویکھے آئے اللہ دے پاک پیغمبر انہاں بلاں تے بل رکھ کے چومیا کردے سر، بوسے دیا کردے سر۔ میرے بھائی میرے برادر اصل وچ گل تے ایویں نہ وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے، عرش والے نے انہاں دے مقدر وچ تے اپنا جنت کرنا سے، اور جنہاں دے بارے میرے آقا نے فرمایا جی اے جنتی جواناں دے سردار نے، اے جنتی جواناں دے بادشاہ نے، اور جنہاں نو جنتی جواناں دا سردار آمنہ دا لال آکھے، اور کیویں ہو سکدا کہ کوئی پاکستان دے اندر رہن والا میرے صدیق دے خلاف زبان درازی کرے تے او دے مقابلے چ کوئی اہل حدیث کوئی سنی جناب حسین دے خلاف معاذ اللہ گفتگو کرے؟ نا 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 نا، اور لوگوں میرا عقیدہ نوٹ کر کے لے جاؤ، مسلک اہل حدیث نوٹ کر کے لے جاؤ، مسلک اہل حدیث ہے کہ جس طرح میرا صدیق جنتی ہے ایویں حسن جنتی ہے، جویں عمر جنتی ہے ایویں حسین جنتی ہے، اور جویں جناب عثمان جنتی نے، علی المرتضیٰ بھی جنتی نے، اور جویں ماں عائشہ صدیقہ جنتی ہے فاطمہ الزہرا بھی جنتی ہے۔ جیڑا نبی دے اہل بیت دے ایمان وچ شک کرتا ہے، میرے حسن دے ایمان وچ شک کرتا ہے، حسین دے ایمان سے شک کرتا ہے، فاطمہ علی دے ایمان وچ شک کرتا ہے، او دے نالوں بڑا بے ایمان کائنات ہے۔ انتظامیہ نو چاہیے کہ اگر پاکستان دے حالات نو کنٹرول کرنا چاہتے ہیں اور دے واسطے ضروری ہے کہ صدیق دی عظمت دا دفاع کیتا جائے، اور دے واسطے ضروری ہے کہ میرے فاروق دی عظمت دا خیال رکھیا جائے، اور دے واسطے ضروری ہے کہ ماں ہائے فاطمہ الزہرا اور دے پیر دی جُتی ساڈے سر دا تاج، لیکن اور دے نال نال عائشہ دے دوپٹے دی حفاظت کرنی ہے۔ میرے بھائیوں میرے برادر، آئے دن دہشت گردی اور فتنہ پاکستان دے اندر کیوں پیدا ہوتا، اور محرم دے اندر آ کے انتظامیہ کیوں پریشان ہوندی ہے؟ اگر باقی مسالک پاکستان دے اندر نہیں دیا انہاں کو کسی قسم دا خطرہ نہیں، اور اسی اللہ دے فضل و رحمت دے نال ملک دے اندر امن چاہنے ہاں، بھائی چارہ چاہنے ہاں، سکون چاہنے ہاں، کیونکہ ایسا پاکستان بنایا بھی ہے، ایسا پاکستان بچانا بھی ہے۔ پاکستان بنایا بھی ہے، پاکستان بچانا بھی ہے۔ اس واسطے یہ لیے ضرورت ہے آپس اتفاق ہوئے، آپس کے اندر اتحاد ہوئے، اتحاد کی فضا تا برقرار ہوئے گی کہ اگر ایک دوسرے کے جذبات کا خیال رکھا جائے۔ میرے صدیق دے خلاف
فاروق اعظم دے خلاف، عثمان ذوالنورین دے خلاف، سیدہ عائشہ دے خلاف اگر زبان درازی ہوئے گی تو پھر امن نہیں ہوئے گا، پھر امن نہیں ہوئے گا۔ اس واسطے انتظامیہ نو چاہیے کہ اس چیز دی طرف توجہ دے جدے نال پاکستان امن قائم ہو جائے۔ اللہ کو دعا ہے اللہ مینوں تانوں قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی